ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے۔ اے او کہانی ہے، اے مرضی تیری ہے تو کی لکھ لے، اے او سٹوری تے او کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیتے۔ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے، جوں بیج کے گندم نہیں اگدے، جو بیجنا ہے وہی بڑھنا ہے۔ جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے۔ اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی گا۔ ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی عبادت دے بعد فوراً فرمایا کہ اپنی ماں تے باپ تے احسان کرو۔ گرامی قدر حضرات، ماں دی بڑی شان ہے۔ اج میرا دل کردہ میں تو انہوں ماں تے باپ دوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا۔ تو ہڈے فیصلہ آباد سٹی دے اندر کسے کل 10 مرلے دا پلاٹ ہوئے، لاہور کسے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تو پنڈ لوگ پتہ کی کہندے نے یہ بندہ بڑا امیر ہے، اد کل کروڑا روپیہ کیوں، اد کل فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے، یہ مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے۔ تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے۔ تے مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ بھائی ساری جنت، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے، ایٹی امیر مائی کے دے قدمہ تھلے جنت ہے۔ تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، کپڑے ساڑھے ابو دے استری کرے، قدم ساڑھے ابو دے دباوے۔ میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو، بابے دی کنی کشان ہوئے گی اور جدی ماں بھی نوکریاں کرے۔ الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھو۔ اللہ نے قرآن جو ماں دیاں شانہ پہ بڑیاں بیان کی تیاں پر پورے قرآن جو رب نے کدھرے ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا البلد وانت حل بهذا البلد۔ پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے، اس آواز ایک شہر دیا کلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے۔ فرمایا وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے فرمایا میں نے قسم باپ دی عرض کی دیا اللہ تیرا دے باپ ہی کوئی نہیں، قسم کی دے باپ دیا پیا جو کنا ہے۔ اللہ فرمایا لم یلد ولم یولد، فرمایا میرا دے باپ کوئی نہیں، میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ۔ فرماندہ سب باپ دا حیا کریے دا رب حیا کر دے۔ یار سارا جگ تے رب دی قسم چکے تے رب باپ دی قسم چکے۔ اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے۔ میری ملت نوجوانوں، باپ بڑی عظمت والی شخصیت ہے۔ قرآن چ رب قسم چا رہا
باپ دی عظمت پوچھنی ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدہ باپ ٹر گیا ہے جا یتیم کو پوچھ ابو کی ہوتا ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگ دا جوے سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے انج دل کر دا کہ جو میں سارا زمانہ ہی میرا ہے جو میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے وہ بچے نو کو جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندے میں اپنے ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے ای بھی نہیں کہندا ابو نو دساں گا وہ چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا باؤ مرے مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے تھے روندے آئے رہے نالے اردہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے چھو روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخ نکل گئی آؤ کہن لگی اج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جکا ماؤن ماری او دا سر پاڑ کے کعبے دی اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہن لگے سنے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے بٹ ہری اللہ توتا پھر نہ ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی آجڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس
باغ دا مالی تیرا باپ ہے، مالی ٹر جان تے باغ اجڑ جاندے نے، باپ ٹر جے تے انج لگدا جویں ویڑا ہی اجڑ گیا، میلا ہی اجڑ گیا ہے۔ باپ ٹر جے تے انج لگدا جویں باپ دا سایہ نہیں گیا، آسمان تو علاوہ سر تے سایہ کوئی بچیا ہی نہیں۔ میری ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا، ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نمے کپڑے پا کے عید مناندہ ہوئے گا، پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، وہ قبرستان جاندے نے۔ لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہے تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہے۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے۔ ماں پہ ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی، لوگاں نو قبرستان چو رات نو ڈر لگ دے، پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا۔ پھر دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پہلو چ لیٹ جاؤں۔ میرے ایک دوست نے ڈاکٹر صاحب میں کہندے نے اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہندہ ہوتا سن دعا کرو مصیبت آگئی ہے، اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو، دعا کر دے سن ٹال جاندی سی۔ کہندے نے ہون بھی اسی صاحب دنیا تو ٹر گئے نے پر جدو کدے مصیبت آ جائے نا تو میں قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تو لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو۔ کہتا ایسا میرا یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں آؤں تو میری مصیبت دور ہو جاندی ہے۔ ماں پہ دنیا تے رہن تے اولاد لی پھر بھی رحمت نے، ماں پہ دنیا تو ٹر جانتے اولاد لی پھر بھی رحمت نے۔ میری ملت نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، یہ نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے، ابو نو سلام کہے، ابو دی جیب وچ روز دا خرچہ ڈالے، ایک گل بعد دیا نے، بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے ہوئے۔ اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چ اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی نہیں، کیونکہ ابو سمجھان دے نا۔ وہ دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے۔ وہ دی بھی گل نہیں ہو رہا جڑا ادھے رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے گھوڑی پا کے غصے نال ابو ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ گل دی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جانتے ابو دا چہرہ ویکھے انہوں انی خوشی ہوئے کہ مسکرا دے ہوئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے ہے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے۔ ہونے ہی بانڈ ہو جانی ہے، اچھا بولو بلا سبحان اللہ۔ ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے، اے او کہانی ہے، اے مرضی تیری ہے تو کی لکھ لے، اے او سٹوری تے کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیتے۔ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگی، جوں بیج کے گندم نہیں اگدی، جو بیجنا ہے وہی بڑھنا ہے۔ جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے۔ یہ مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے، قلم تیرے ہاتھ ہے۔ گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمریں دا ثواب عطا کر دے۔ اے سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے، اللہ سارے دے نصیب اچ کرے۔ جڑے حاجی صاحب حج کر کے آمن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سیٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو، گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے تے حاجی صاحب تو بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو، تو سیٹیفکیٹ تو حج قبول ہو گیا ہے۔
تے آکھو حاجی صاحب وہ سرٹیفکیٹ تے وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں, کوئی سند نہیں, کوئی گارنٹی نہیں, حج ہورے قبول کے نہیں. یہ تے رب نو پتہ ہے. یہ دا مطلب ہے کعبے گیا حج کراں میں قبول کے نہیں, یہ تیرے مالک نو پتہ ہے. پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے ویں رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے. میرے نبی فرما 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے. میرے آقا فرما 3 حجاں دا ثواب. 12 آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے. میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو, میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے, تو کر کے ویکھتے صحیح. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں, جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے, سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر. میری ملت دے نوجوانوں, اتنا بڑا اجتماع ہے, ہزاراں لوگ بیٹھے ہو, پڑھے لکھے نوجوان بیٹھے ہو. کیا تہاڈے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے مینوں کہے آسی صاحب میری جیب وچ ایک کاغذ ہے تے اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے؟ کوئی ہے گارنٹی؟ کسی نے پتہ کہ رب میرے تے کتنا راضی؟ کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے. پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا, یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا, امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چوں ایک دم مفہوم عرض کر رہا ہاں. کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے, فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ, جے ابو راضی ہے تے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے, جے ابو ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے, باپ دی رضا وچ خدا دی رضا ہے, باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں, ماں دیاں بڑیاں شاناں نے, ماں بڑی عظمت والی شخصیت ہے, پر باپ نو اللہ نے کیسیاں شاناں عطا کیتیاں. کیا عظمت والا باپ ہے. بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا, تے ملک صاحب وہ ناز کردا ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھیا, بندے دا قد اونچا ہو جاندا ہے. او ماں دا نام تے لوگ چھپاندے نے, دسیندے ہی نہیں ماں دا کی نام ہے, پر جدوں ابے دی واری آئے نا تے اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر دے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں. باپ ایڈی عظمت والی شخصیت ہے. اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تساں میرے لئے کیتا کی ہے. ہے او نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی. او سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندا نا, اس واسطے لگاندا ہے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے ہیں نا, وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے, میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے. باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے کہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں چ گزار چھڈی. تے تو پوچھنا میں کیتا کی ہے. آ میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچوں ایک نوجوان ملک شام بیٹھا تھی, انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا, سنے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے. انہوں خیال آیا نماز روز حج زکاة نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے, تے چل مدینہ دا ماہی راضی کر گئے. نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ, نالے مدینے والے ہوں دا نالے کندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویکھیا ماں. کہندا یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے. دوڑ دا مدینے والی آ رہا,
دوڑ دوڑ کے پیرائیں جی چھالے پہ گئے نوجوانوں جڑے ویلے مدینے دیاں دیواراں نظری آیاں آ کے دیواراں چمدا ہے نکے نکے بچیاں نو سینے لگا کے روندا ہے ٹریا ٹریا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا لیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخاں نکل گئی کہنے لگا کملی ہی بالیا بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سمادہ اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھوں کے مسلمانوں نے کیتا اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بیچے بیٹھے آؤ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی حال سی اج مہینے دے بعد کر دیا آئی نوجوان رو کے کہنے لگا کملی ہی بدیا میں اپنے ماپیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اما کہنے لگی میں پترا میں نو وڈیری نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیا جدائیاں دیوں سیاں جا دیا اما کہنے لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ ہو جاؤں عرض کی دی کملی والی آؤں میرے بڑے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پتر آؤں پتر جوان ہونا ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں پترہ میں بڑے باپ مر گیا کون سنبھالے گا پترہ میں نو چھڑ کے نہ ہو جاؤں عرض کی دی کملی والی آؤں میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی بڑے روندہ رہ گیا میں گھروں نکلی آؤں او بڑے دروازے جن کھلو کے میری کنڈ ویخ دے رہے عرض کی دی کملی والے جلدی ہی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جیت رویا ہو گئے فرمایا آؤنا والیا کدھر آیا ہے کہنے لگا کملی والیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں دیتے محمد راضی نہیں ہوتا کہنے لگا کملی والی آنکھی میں راضی ہو میں گا فرمایا نوجوانہ واپس چلا جاؤ جڑے بڑے ریانو روندیاں چھڑی آئے ہیں انہوں گھر میں چی راضی کر لے مدینے نابیاں میں راضی راضی پتہ لگیا گھر جو ماں پہ راضی نے تے سمجھ مدینے خدا تے او دا رسول بھی تیرے تے راضی ہے پھر دا 70 چک دی گلی جو ہوئے تے ماں پہ راضی ہون سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے تے پھر دا مدینے دی گلی جو ہوئے تے گھر ماں پہ روندے ہون سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے جے کملی والا تے ادھر رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی میں پڑھ کے جاؤں گا جی اجے تو میں شروع ہوں اجے تو پیڑا میڑا لمبا بھائی توڑے نال نہیں میں توڑی جان جلدی چھڑ دوں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے میں بس جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے میرا دل کے بس انداز بیاں گرچہ بہت شوخ نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک بھی صدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماں پیان دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں آج نوجوان کہتے ہیں میرے ابو میں دوستان چا میرے کلاس فیلوزے چا جھڑک مار دینے تے میرے واسطے کی حکم ہے کیا تو نو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لے کرو قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں نے جھڑک نہ ماری اچھا نہ بولی
بولنا کیویں میں اللہ نے قرآن وچ بولن دا بھی انداز دسیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کریم بولیا کر ہن تسی پوچھو گے اسی صاحب کریم کی ہوندا ہے پڑھاں قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں لنگر ہے جی لنگر ہے جی بڑا وسیع ہے جی ماشاءاللہ سچی دسیو ہن سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک جھک کے 70 چکوال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے کتھے سننی سبحان اللہ پہ آخ دے لے اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم جدوں ماپیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم آنا انج ماپیاں لی تو کریم ہو جا کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر نوجوان آ گیا میرے نبی دی بار گئے توجہ ہے سارے دی ان میرے کانے چا بار بار کہہ رہے ہیں کہ واقعہ کربلا بھی ضرور سنا ہے میں تو انہوں کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تواڈی عدالت ایک مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تو فیصلہ کرو میں شکایت کرنی حضور نے فرمایا جی بیٹا سناؤ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تواڈی بارگاہ اپنے ابو دی شکایت کرنی ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہاں نو ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آ گئے بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندا نا میرے نبی فرما بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانن ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندہ ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہ دا گاؤں ہے دے ابو نو میں جاننا بڑے بڑے جے بابا جی نے حضور نے فرمایا بلا کے لے آؤ اور نوجوان صحابی گئے تو انہ دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک بڑے جے بابا لاٹھی تے ایک دا کمر جھکی پسینہ پہ وگے بابے دروازہ کھلے تے آکھیا جی آن والے تسی کون ہو صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دیں او جھنگ روڈ والے ہو فیصل آباد والے ہو آج کسی دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو مافلہ چو بندہ روندہ ہے لوگوں نے گلے لگ کے روکے کہ اندر لوگوں میں کٹا خوش بختہ میں نے کملی والے بلائے وہ 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے او دے شوق دا اے عالم ہے میں نے 10 جی دا دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چال تینوں مدینے کملی والے پہ بلاندے نے او دے شوق دا کی حال ہویا ہوتے گا آکھیا میں نے کملی والے بلا رہے سیال کوٹی پنجابی زبان چکوان تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بے آیا تے بابا نالے گلیاں چ پھرے اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نراما نو ملے عرش والے جھک جھک بھی ویکھن اور تھلے اساں ویکھے سجنا دے گلیاں محلے
پیادہ ہے دیس بس بلے بلے اساں ویکھے سجنا دے گلیاں محلے میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے وچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. رسول کریم نے بابا جی نو قریب بلایا. بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا. کہنے لگا انہاں راواں تو صدقے جدو تیرا پیغام گیا مہیا تے ہاتھ جوڑ کے کہندا تیرا غلام حاضر ہے سونیا حکم فرما. نبی کریم علیہ السلام نے اس نوجوان وال اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنیں. بابے نے جدو اس نوجوان وال ویکھیا تے کہنے لگا کملی والیا اے میری جان ہے میری جان ہے. سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا انج بابے دے آنسو گر پہ. بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ. اچانک جبریل آگے تے عرض کیتی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد وچ سنیو تے فیصلہ بعد وچ کریو. اللہ فرماندا کہ بابے نو جدوں گھر وچ تہاڈا پیغام گیا تے مدینے ول ٹریا نا تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شعر اپنے پتر دے دکھ وچ پڑھے نے. اس بابے نو کہو کہ اس شعر سنا. امام بہقی رحمت اللہ علیہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شعر رکھے نے اس شعر تے سنا. دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبراں. بابا رو کے کہنے لگا سونیا تو واقعی سچا نبی ہے؟ فرمایا کیوں؟ کہنے لگا سونیا وہ تے شعر ہے جو میرے کناں نے بھی نہیں سنے وہ تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی. رسول کریم نے فرمایا بابا وہ شعر سنا. ضلع فیصل آباد والیو جھنگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شعراں وچ. اور میں تانوں پنجابی چ دا سادہ جا ترجمہ کراں. میری تقریر دا نچوڑ سنو تے اپنے اپنے گریبان چ چھاتی پاؤ کہ کدھر ساڈے وچ بھی اے روحانی مرض تے نہیں ہے. بابا رو کے کہنے لگا کملی والیا جدوں میں جوان ہویا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بارگاہ جردہ کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے. میاں صاحب فرما دینے سکھ پتراں دی ڈاٹی ہوندی آکھن لوگ سیانے میں باں بھی منگے آؤ کر کرے عذر بہانے عرض کرد کملی والے ادھی رات لے کعبے جا کے عرض کردہ رہے آؤ کعبے والے مجھو ایک پتر دے دے. عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اللہ نے منو ایک پتر دے دیتا ہوں. انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لے آؤ پہلی بار یہ دا چہرہ ویکھا کہ میری جان بن گیا. عرض کی تھی کملی والے آؤ ساری رات دے سرانے بے کے گزار دا رہے آؤ. کملی والے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا اپنے لباں جو لکنے نکال کے دے منہ ڈال دا رہے آؤ. عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردہ سی میں سمجھ جاندہ رہے آؤ. عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سونے آؤ. اے عرب دیاں پہاڑیاں کیا بانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندہ رہے آؤ. عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نل مجودہ ہی مر جاندہ رہے آؤ. عرض کی تھی سونے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سدھی ہوگی میری کمر جھوکے گئی ایدے بال کالے ہوگے میرے چھٹے ہوگے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی. آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے. بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لے کے آیا. نبی کریم نے فرمایا بابا تیرا پتر
پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیا کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی آؤ جب تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والی آؤ میں دی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا پوبیا جان خالی نہ بھیجے آج عرض کی جی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں دیا ہاتھ کم دینے سونیا کمر جھک گئی ہے جدو بیٹیاں گھروں ٹر دیاں نے خالی کی میں بیج دے وہاں سونیا دے کلو پیسے لے کے دیاں بہنا نو دے دینا اپنیاں بہنا نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوا گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خبرے میں کمائی بہتی کرن لگ پیا اپنے باپ نہ بہتے کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانہ تے عظمت آتا کی تیاں انہ دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کرو دعا کرایا کرو زمانے چھ تیری کنڈ کوئی نہ لا سکے گا